القرآن خلق الإنسان علمه البيان. سبحان اللہ. آپ فرمائیں میری بھوک ختم تھی ویندی ہے مسلمانوں اللہ دی قسم مومن دی غذا قرآن آوے اے عثمان غنیہ جڑا ہر رات وچ قرآن دا ختم کرے. سبحان اللہ. تے جڑا یار آخری وقت دی دشمن نے قرآن کو چاکی کو دیتو حضرت عثمان دے قریب ہٹا دیتے دور رکھے سے تے ہوں ایویں تلوار اٹھائیے اللہ دی قسم کر کے آتا قرآن دوڑ کے عثمان غنی دے سینے نال لگ دے آواز آئیے عثمان گھبرا نہیں دنیا دے ہر شخص دے قاتل تے مقتول دے گواہ دنیا دے بندے ہیں جنہوں خدا دی عدالت لگسی دنیا تے تے میں کو نہیں چھوڑا تے قیامت دے دن میں تے کو نہ چھوڑے تا سب تو پہلے تیری گواہی خدا دی عدالت وچ میں آپ پیش کرے. یہ قرآن نورانی شیشہ اسا کو سیدھا راہ دکھلاوے جے کوئی پڑھے اتے عمل کرے سو جنت جانی پا. افسوس ہے قرآن تیرے چاہنے والے نہ رہے جن کا تو چاند تھا وہ ستارے نہ رہے. میرے دوستو اس قرآن